کوئی نہیں، اصل اچ نا جھکدے بیٹھن، فرمائشاں بڑیاں کراڑیاں کریندے بیٹھن۔ ہک دوہڑا۔ اچھا، بزرگ بیٹھے، تسیں آکھو صرف دو دوہڑے سسی دے نہ پڑھاں؟ بزرگاں واسطے۔ اور ہک سٹیج تے دعویٰ ہے، سٹیج تے دعویٰ ہے، سسی تے تاں پوری دنیا لکھیا ہے، لیکن میرا دعویٰ ہے کہ میرا دوہڑا کہیں نوں ٹچ ہی نہ کریسی، میری اپنی گل ہوسی تے نویں گل ہوسی، ہوسی سسی دی۔ اے تساں مزہ لگا۔ انجی ہی بنی ہوندی ہے نا۔ میں تشریح نہیں کریندا، تہانوں دوہڑا سنیندا۔ راہگیر، راہگیر ناواقف ذات توں پچھدا ہے، کیوں بیٹھی ہیں سنج بیابان اچ؟ راہگیر ناواقف ذات توں پچھدا ہے، کیوں بیٹھی ہیں سنج بیابان اچ؟ ہکے شخص دے کان ونجائی او زندگی، پچھاں کائی نہ ٹیک جا۔ ہکے شخص دے کان ونجائی او زندگی، پچھاں کائی نہ ٹیک جہان اچ، پہلے ہسی تے وت رو پئی سسی۔ او تاں سوال کملا جیہا سن کے نا، پہلے ہسی، وت رو پئی سسی۔ ہاسوں ہکو جملہ فقط زبان اچ، میرے راز نوں قاسم راز رکھیں، دسیں نہ پیا ونج مکران اچ۔ اوندا راز کیہڑا ہے؟ میں تہانوں اگلے دوہڑے دسنا ہے۔ اوندا راز ہا کہ بیٹھی کیوں آئی؟ آہندی ہے، تائیں بیٹھی ہاں جنگل بیلے وچ، کوئی تاں درد ونڈاون آوسی۔ تائیں بیٹھی ہاں، اصل جیہڑا اوندا مقصد ہے اس دوہڑے تہانوں میں دسوں، بیٹھی کیوں؟ تائیں بیٹھی ہاں جنگل بیلے وچ، کوئی تاں درد ونڈاون آوسی، یا کیچ دی وا دا کوئی جھولا میرا من پرچاون آوسی۔ یا کیچ دی وا دا کوئی جھولا میرا من پرچاون آوسی۔ ہن اوندا اصل مقصد کی آئی؟ آہندی اے، اس تھاں تے نوکر خاناں دا اٹھ جدن چراون آوسی، اونوں قاسم منساں بوچھن نال میرا کھال چھڑاون۔ بڑے یا نعرہ مار یا تاڑی مار کے ہلے۔ مطلب، آئی اٹھ چریندا۔ موڑ پڑھاں، میں نوکری تے نہیں۔ بسم اللہ۔ سائیں، جی سید فخر عباس شاہ دی فرمائش تے دوبارہ دوہڑا کہ تائیں بیٹھی ہاں جنگل بیلے وچ، کوئی تاں درد ونڈاون آوسی، کوئی تاں درد ونڈاون آوسی، یا کیچ دی وا دا کوئی جھولا میرا من پرچاون آوسی۔ اس تھاں تے نوکر خاناں اٹھ جدن چراون آوسی، اونوں قاسم بنساں بوچھن نال میرا کھان چھڑا۔ میں آکھیا بزرگاں نوں، میں آکھیا جی کسے نوں ٹچ نہ کرسی خیال۔ چلیے۔ ہن میرے نال والے کاہلے پئے کھلن، میں تاں اج چاسی ہونا۔ ہاں؟ مینوں کی ٹینشن ہے، او گڈی لے جاسن، موٹر سائیکل۔ اپنی مرضی۔ جی، میں اپنی مرضی دا سنا دینا۔ اگے میں مجبور ہویا، میں سنائی نا اپنی مرضی دا۔ چلو ہن میری مرضی دا سنا۔ اچھا، ہن گل اک ہور ہے، میں کدی کاغذ تے لکھیا نہیں، ایہہ حقیقت ہے، اج تائیں کاغذ تے شاعری نہیں کیتی۔ جو لکھیا ہے، زبانی لکھیا ہے، اج تائیں یاد ہے، اور ایہہ حافظہ اوندی مینوں وکھری عطا۔ اوندی ذات دا شکر کریندا ہے ہزار بار۔ میرے کولوں کائی شے نہیں مکنی، پرسوں تائیں کھلے لاؤ، لیکن الطاف گڈی اچ کاہلا بیٹھا۔